Amin. Allahumma salli ala sayyidina wa maulana Muhammad wa ala ali sayyidina wa maulana Muhammad. Rabbana atina fid dunya hasanatan wa fil akhirati hasanatan wa qina adhaban nar. Ya Malik Maula, jo kalma kalam padha gaya, durood kalam padha gaya, nathani kiti gaya, mehfil milad nas gaya gaya, nathana ne nathani kiti hai, ummay karam ne khabar dita hai, khatme baat padha gaya, jo zar dita gaya, Allah baat tere darbar pesh karne ka qabool farma le. Ya Malik Maula, jo kalma kalam padha gaya, durood kalam padha gaya, khatme baat padha gaya, mehfil milad nas gaya gaya, nathani kiti gaya, hazur ke tareefan ho jano. اللہ پاک تیری ہم تو سنا ہوئی ہے تو تو وزن درانہ بے قصوں قص بے ساروں کے سارا غریبوں کے عامی یتیموں کے والی شفیع المظلمین رحمت العالمین بکر آدم بنی آدم سید المرسلین خاتم نبیین دائدار مدینہ امام الانبیاء امام ملائکہ سردار الانبیاء سردار ملائکہ سردار الملائکہ سردار محمد صلی اللہ علیہ وسلم دباتیہ تو وزن درود و سلام دا ناتھانی دا محفل ملادہ ذکر ذکر سرکار دی دربار دے اندر سرکار دے جے تو وزن محفل ملادہ نظرانہ پیش کرنے اللہ مدد قبول محفل ملادہ ذکر ذکر محفل ملادہ نظرانہ 1,24,000 قوموں میں پیغمبر تمام صحابہ کرام رضی اللہ تعالیٰ اجمعین اہل بیت چودھائی کرملا چودھائی اور حسنین کریمین محمد شاہ حضرت فاطمہ زہرا نبی علیہ الصلوۃ والسلام دے والدین نبی علیہ الصلوۃ والسلام دے ازواج مطہرات اور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اولاد پاک تمام صحابہ صحابیات جو کلمہ قرآن درود و سلام نعت خوانی ہوئی ہے محفل میلاد منایا سجایا گیا ہے نظر نیاز پیش کرنے اللہ پاک کو قبول فرما رہا ہے ادیات و قدم نظرانہ سسرا چشتیہ قادریہ نقشبندیہ تمام نقشبندیہ سوبردیہ چشتیہ تمام بزرگان دین غوم قطب دار ولی قلندر نویا با ہماری نبی حنوت میں عالم رفاق جتنے اور یہ تمام دینوں میں صفا پہنچا رہا ہے یا مالک مولا جو محفل ملاد سجائی گئی ہے پاک کلام پڑھایا گیا ہے ذکر اذکار کیا گیا ہے اس سال ثواب مومن دی مومن نام مسلمات جتنے اس محفل بیٹھے جنہوں نے جو بھی بہت اگے اللہ تعالیٰ اس طرح کلام درج کیا حضور کے محفل ملاد سب کی بخشت فرما یا مالک مولا خصوصی طور پہ بٹ صاحب کے جتنے رشتے دار برادری دنیا تو فوت ہو گئی ہے انہیں والدین فوت ہو گئے انہوں بھائی فوت ہو گیا ہے جو کلمہ کلام درود و سلام پڑھا گیا ہے قدم پاک پڑھا گیا ہے محفل ملاد منایا سجایا گیا ہے حضور کی محفل سجی اللہ سب کی بخشش عطا فرما یا اللہ تعالیٰ حضور کا محفل ملاد منایا ہے تیرے دربار پیش کرنے تو قبول فرما اندے اندر اگر غلطی کوتاہی ہوئی ہے یا اللہ معافی عطا فرما یا اللہ تعالیٰ اپنے حبیب صلی اللہ علیہ وسلم سب محفل ملاد مناون سجاون کی توفیق عطا فرما اپنے گھروں میں حضور کا ذکر کرنے کی توفیق عطا فرما یا اللہ تعالیٰ محفل ملاد تیرے دربار پیش کرنے تو قبول فرما لے یا اللہ تعالیٰ بٹ صاحب نے بڑا سونا تیرے یار کا محفل ملاد منایا ہے اس محفل ملاد صدقے واٹ صاحب دے رزق چمل عطا فرما یا اللہ تعالیٰ سب تے رحمت عطا فرما یا اللہ تعالیٰ سب تے فضل فرما سب تے خیر عطا فرما سب نو پانچ گلاں نو معرفت دی عطا فرما حج بیت اللہ رن دی حاضر دی فرما زمین آسمانی بلاؤں نو محفوظ فرما شر شیطان تو بچا شیطان انساناں تو بچا یا اللہ ہائے عزت محفوظ فرما یا اللہ تعالیٰ سب نو اپنے اپنے حبیب کی پناہ چلا سب تے رزق برکت عطا فرما جنہاں کول اولاد نہیں اولاد عطا فرما جنہاں کاروبار نہیں کاروبار عطا فرما جڑے تنگ دست ہون تنگ دستی نہیں جاتا فرما یا اللہ تعالیٰ جڑے ہاسپٹلاں اندر بیماروں نے شفا عطا فرما یا اللہ تعالیٰ عمر فروغ محمد عدیل نو صحت اور تندرستی عطا فرما لمبی زندگی عطا فرما یا اللہ نے دونوں بچوں نو سرکار دے محفل ملاد صدقے صحت تندرستی عطا فرما یا اللہ تعالیٰ جتنے زائرین حاضرین اتے بیٹھے ہوئے جنہوں نے جو جو بھی بیمار نے اللہ تعالیٰ سب نو شفا عطا فرما جنہیں بچیاں رشتے میں ہو رہے اللہ تعالیٰ نیک وسیلے عطا فرما جڑے تنگ دست نے تنگ دستی نو نجات عطا فرما یا مالک مولا بٹ صاحب نے دو عمرے تے ٹک رکھے نے تیرے یار دی زیارت واسطے یا اللہ تیرے دیدار واسطے یا اللہ تعالیٰ یہ دو عمرے ذکر قبول فرما کس خوش نصیب نے یا اللہ سب نو مدینے زیارت نصیب فرما سب نو اپنے روزے سے بار بار بلا یا اللہ تعالیٰ سب پانچ گانا نماز کرن توفیق عطا فرما شریعت طریقت پر عمل کرن توفیق عطا فرما اللہ دے محبوب بندیاں نال پیار کرن توفیق عطا فرما بلیاں دے نقش قدم چلن توفیق عطا فرما بلیاں دے مزارات تے حاضری دین دی توفیق عطا فرما بلیاں دی تعلیمات تے عمل کرن توفیق عطا فرما یا اللہ تعالیٰ سب اے دین صراط المستقیم یا اللہ تعالیٰ کا سانو سیدھا راستہ دکھا اللہ دے محبوب بندیاں دے نقش قدم چلن توفیق عطا فرما اللہ دے محبوب بندیاں دی تعلیمات تے عمل کرن توفیق عطا فرما شریعت طریقت پر عمل کرن توفیق عطا فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنتوں اپنان توفیق عطا فرما داڑھی مبارک رکھن دی توفیق عطا فرما
یا اللہ تعالیٰ سب سے صغیرہ تے کبیرہ سارے گناہ معاف فرما، یا اللہ تعالیٰ مرسا دے رزق چمن برکت عطا فرما، صاحب والے برکت عطا فرما، مرسا دے گھر تے کروڑوں کروڑوں برکت عطا فرما، پٹ صاحب کے کاروبار دے رحمت دا برکتاں عطا فرما، یا اللہ تعالیٰ جس طرح پٹ صاحب نے بڑی سونی محفل تیرے یار دی سجائی بنائی ہے سانوں سارے نوں توفیق عطا فرما، سب نوں اپنی اپنی ہمت اور جرات دے مطابق اوندا محفل میلاد مناون سجاوی دا برکت عطا فرما، یا اللہ اسی تمنا تے آرزو لے کے بیٹھے ہیں تیرے حضور دے ملاقات دا وسیلہ پیش کرنے، جو جو ساڈے دلاں وچ ہے، زہریلا دے دلاں وچ ہے، ماما بہناں دے دلاں وچ ہے، یا اللہ ساڈی آساں تے مرادان پوریاں فرما، سب نوں بار بار مدینے دی حاضری نصیب فرما، من لگے سونے دا کلمہ نصیب فرما، یا اللہ تعالیٰ اس محفل ملاقات دے اندر بیٹھن وچ انتظام وچ کوتاہی ہو گئی، اللہ پاک اپنے حبیب دی صدقے معافی عطا فرما، یا اللہ تعالیٰ جو بھی کہ آرزو تمنا آساں مرادان دل وچ لے کے بیٹھے، اللہ تعالیٰ سب دیاں اس محفل ملاد دے صدقے، سونے نبی دے صدقے، قرآن پاک دے صدقے، اہل بیت دے صدقے، تمام انبیاء دے صدقے، تمام اولیاء دے صدقے، سب نوں خیر عطا فرما، سب نوں خیر عطا فرما، من لگا سونے دا کلمہ نصیب فرما، ایمان دے خاتم نصیب فرما، سب دا آنا جانا بیٹھنا اس محفل ملاد وچ بیٹھنا سب دا قبول فرما لے، بٹ صاحب دی اولاد دے خیر عطا فرما، سب گھر والوں دے خیر عطا فرما، یا اللہ تعالیٰ جتنے زائرین آئے نے سب دے خیر عطا فرما، یا اللہ تعالیٰ تیرے دربار دعا کر رہے ہیں جتنے سارے فوت شدہ نے، یا اللہ تعالیٰ سب کی بخش عطا فرما، یا اللہ تعالیٰ پیر صدر الدین والی رحمۃ اللہ دے نقش قدم چلن دی عطا فرما، یا اللہ تعالیٰ سارے سب کے حال مہربانی عطا فرما، یا اللہ تعالیٰ بٹ صاحب نے سرکار دی محفل منائی ہے تیرے دربار پیش کرنے تو قبول فرما، ان اللہ و ملائکاتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، صلی اللہ تعالیٰ علی محمد و علی آلہ و صحابہ اجمعین، یا مولا مولا دوست دی وعدہ کو دی جنت کو عالم کا مرتا مدینہ دے ماما بہنا کو دی سب کو شکر ہے، ابھی حضور میاں صاحب اپنے دستے مبارک سے خوش نصیبوں کے لیے ابھی نام لوس ہونے ہونے والا ہے، وہ جو پہلے اعلان سماج فرما لو، جس بندے کا آئی ڈی کارڈ کی کاپی بھی حضور میاں صاحب دے ہتھے جائے گی، اس بندہ اپنا اصل آئی ڈی کارڈ لے کے آ کے دسے کہ واقعی وہ ہے، اور دوسری گل یہ کہ جڑا اتنے موجود ہوئے گا وہ نام لوس کیتا جائے گا، جڑا اتنے نہیں ہوئے گا تین دفعہ کیا جائے گا، اگر ہوئے گا تو وہ قسمت اچھی، اگر نہیں ہوئے گا تو پھر کسی اور قسمت صحیح، ذکر کرو اللہ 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 اللہ، ماشاءاللہ بہت بہت مبارک ہو، آل نبی اولاد علی ہیں سید اکبر علی شاہ صاحب، سید اکبر علی شاہ صاحب ہیں، سید اکبر علی شاہ صاحب جو کہ شاہ باغ سے ہی ہیں ماشاءاللہ، تاج پارک عامر روڈ شاہ باغ لاہور سے ہیں، نعرہ تکبیر ماشاءاللہ، ابھی ماشاءاللہ آل نبی اولاد علی سید اکبر علی شاہ صاحب ان کا نام الاؤس ہو چکا ہے، اسٹیج پہ آئے، آئی ڈی کارڈ کی کاپی دے آؤ جی سامنے آؤ، آج آج روپیہ ماشاء اللہ، دوسرے خوش نصیب فہیم عبداللہ و محمد عبداللہ، فہیم عبداللہ و محمد عبداللہ آ گئے ہیں، وہ آ گئے ہیں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت،
नारा रिसालत नारा हैदरी माशाल्लाह आईडी कार्ड तो देख लो इनके बेड़ा मदीने वाला लेता पेता है दुनिया ये तो बंदे हैं इनकी ज़ियारत करो और दुआ करो कि हम सब जाए इसी तरह ही हुजूर मेहरबानी फरमा दे स्पेशल टिकट अता फरमा दे तो जिनका नहीं निकला वो मायूस होकर ना जाए हुजूर का जिक्र सुना है पूरी रात बंदा किसी और की महफिल में जाए दुनिया वाले की दुनिया कोई जाता है एमपीएम में आता है तो वो हमें कुछ दे जाता है कुछ दे जाता है तो हुजूर की महफिल कोई आम महफिल नहीं है यहाँ से हमें दुनिया की तमाम नेमतें मिलती हैं और इंशाल्लाह हम सब मदीने जाएंगे अल्लाह ताला इन दोनों को बहुत बहुत मुबारक देते हैं अल्लाह ताला नारा तकबीर नारा रिसालत नारे तो जवाब निकलने पर लगता है गुस्सा मनाया है यार खुश हो हुजूर ने दोनों बुला लिया है नारा तकबीर सबको दोस्तों को हमारी तरफ से मुबारक को जनाब आपको भी अल्लाह ताला कबूल फरमाए और सबको मिलाद नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक को अल्लाह ताला पाक साहब की इस कोशिश को इस मेहनत को कबूल फरमाए माशाल्लाह कादरी सियाही सौंड वाले अल्लाह ताला इनका सौंड जिस तरह हुजूर की नाते यहाँ बढ़वाते हैं इसी तरह ही अल्लाह ताला इनको मदीने भी ले जाए और इनकी रौनकें लगी रहे अल्लाह इनके बच्चों को भी हुजूर का सलाम फरमाए।